الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني املا اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دلائق ریاضت دلائق وحدت دلائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تاباں امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامیوتے صاحبو عزیز ساتھیو بزرگ اور دوستو
اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس کو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساری رہنمائی واسطے، سانو جہنم کو بچان واسطے، جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالی صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھے نال محبت کر کے ادھے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر میں اعلان کیتا سی آج دے جمعے دے حوالے دے نال کہ شدید اختلافات دے اندر سنت الخلفاء الراشدین تو مراد کیا ہے اور سنت الخلفاء الراشدین کیا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام بھی ایک حدیث ابن ماجہ دے اندر اور دیگر کتب حدیث دے اندر موجود ہے، جدے کچھ الفاظ نے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی امت دے لوگاں نو، اپنے اصحاب نو مخاطب کر کے فرمایا، وَسَتَرَوْنَ مِن بَعْدِي اخْتِلَافًا كَثِيرًا اخْتِلَافًا شَدِيدًا فَعَلَيْكُمْ بِسُنَّتِي وَسُنَّةِ الْخُلَفَاءِ الرَّاشِدِينَ الْمَهْدِيِّينَ، کہ جڑا بندہ میری وفات تو بعد زندہ رہے گا، یعنی میرے تو بعد، اور بہت زیادہ اختلافات، شدید اختلافات نو دیکھے گا، اور ان اختلافات دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ تواڈے واسطے میری سنت اور میرے خلفاء راشدین دی سنت اینو لازم پکڑیا جائے، مضبوطی دے نال پکڑیو، نویاں چیزاں تو بچدے رہیا جے، کیونکہ تمام نویاں چیزاں بدعات نے، اور تمام بدعات گمراہی، اور گمراہی جہنم دی طرف لے جاندی۔ کچھ کم سمجھ لوگ جڑے نے، نہ سمجھ لوگ، انہوں نے اس حدیث دا مطلب کچھ الٹ قسم دا نکالیا، اور پیغمبر علیہ الصلوۃ والسلام تے نازل ہون والی قرآن مجید دی آیا مبارکہ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی، ان الفاظ نو حدیث دے الفاظ دے نال تضاد دے طور تے پیش کر کے کوئی نیا مسئلہ نکالنے دی کوشش کی تھی۔ مشین دے اتے نا جتھے بیس لکھیا انہوں تھوڑا کٹاؤ گے تو والیوم وداؤ گے، آواز صاف ہو جائے گی۔ قرآن مجید دی آیا مبارکہ او دے اندر کسی قسم دا شک شبہ نہیں کہ اللہ ذوالجلال والاکرام نے جو احکامات نازل فرمائے نے،
اللہ ذوالجلال والاکرام دی ہی طرفوں نے اور پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس پیغام نو اپنی امت اکرامین وال پہنچا دیتا ہے، سمجھا دیتا ہے اور پھیلا دیتا ہے۔ کچھ لوگوں نے بات کہی کہ سنت الخلفاء راشدین تو پھر کی مراد ہے اگر دین مکمل ہو گئے؟ نبی علیہ الصلوۃ والسلام دے اتھے دین مکمل ہویا، وحی دا سلسلہ ختم ہو گیا۔ اگر دین مکمل ہے تو سنت الخلفاء راشدین تو مراد کیا ہے؟ سنت دا معنی ہوندا ہے طریقہ، جو میں پہلے بیان کر چکے ہیں۔ اگر وہ دی نسبت نبی علیہ الصلوۃ والسلام دی طرف جائے گی تو دا معنی ہوئے گا کہ نبی علیہ الصلوۃ والسلام دا طریقہ جو امت واسطے پیغمبر علیہ السلام نے وضع فرمایا، یا کوئی ایسی چیز جہدے تے نبی علیہ الصلوۃ والسلام نے عمل کیتا، حدیث نے انہوں بیان کیتا، وہ امت واسطے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سنت دا مقام رکھ دی۔ اسی طرح جدو سنت الخلفاء راشدین بیان کیتا جائے گا تو دا مطلب یہ ہے کہ خلفاء راشدین دا طریقہ، یہ تو مراد یہ نہیں کہ نبی علیہ الصلوۃ والسلام دی شریعت الگ ہے اور خلفاء راشدین دی شریعت الگ۔ بات سمجھنے دے اندر فرق آ گیا اور دوست احباب نے ایدہ مطلب غلط لے کے لوگاں دے اندر اپنی منمانی دیاں باتاں نو پھیلانا شروع کر دیتا۔ اجتہاد دا دروازہ کھلیا، قیاس دا دروازہ کھلیا، اور دیگر لوگاں نے رائے دا دروازہ اس حدیث دے ان الفاظ نو لے کے کھولے۔ حقیقت کے اندر بات یہ ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری سنت میرے خلفاء راشدین دی سنت، تو مراد کیا ہے کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین خلفاء راشدین دا وجود ظہور ادو ہونا ہے جدو نبی علیہ الصلوۃ والسلام اپنے رب نال ملاقات فرما چکے ہون۔ تو اونا دے دور دے اندر جو پیغمبر علیہ السلام نے فرمایا کہ میرے تو بعد شدید اختلافات دا سامنا کرنا پے گا، اور ہر دور دے اندر ایسا ہوئے گا کہ اختلافات ہونگے، ان اختلافات نو حل کرنے واسطے تواڈے واسطے بہترین اور آئیڈیل طریقہ یہ ہے کہ جس طرح میرے خلفاء راشدین اپنے اختلافات دے مسائل حل کر دے رہے نے، تسی بھی اسی طریقے دے نال حل کرنا، نہ کہ یہ مطلب ایسی کہ جویں نبی علیہ الصلوۃ والسلام دے تے شریعت دے احکامات ہوندے نے تے امت واسطے او شرعی حکم بن گئے نے، اسی طرح خلفاء راشدین دے الگ الگ جڑے طریقے نے وہ بھی سنت طریقہ بن گئے۔ اصل حدیث دا معاملہ ایسی کہ بعد دے اندر اختلافات، شدید اختلافات دا تو انو سامنا کرنا پے گا، اور میرے خلفاء راشدین نے جس امداد دے نال اختلافات دا مقابلہ کیتا اور اختلافات نو حل کیتا، تسی بھی بے عین ہی اسی طریقے دے نال اونا دی سنت عمل کر دیا، اپنے اختلافات نو حل کریا۔ پہلی بات۔ اور دوسری بات نبی علیہ الصلوۃ والسلام نے جو سمجھائی ہے وہ یہ ہے کہ جدو اختلافات آ جاندے نے پھر او دے تو بعد میرے خلفاء راشدین دی سنت کیا ہے۔ دیکھو انہوں نے اپنی بات نو تقویت دیتی ہے یا میری حدیث نو تقویت دیتی؟ دو باتاں میں بیان کر کے انشاءاللہ اپنی بات نو سمجھان دی کوشش کروں گا۔ اگر کوئی شخص اس حدیث دے ان الفاظ دے کولو رائے دا دروازہ کھول دے، تقلید دا دروازہ کھول دے،
اس بندے دی کم علمی ہے کہ انہیں ان الفاظ دے نال رائے اجتہاد قیاس اور تقلید دا دروازہ کھولے۔ نبی علیہ السلام اور خلفائے راشدین دی سنتا الگ الگ شریعت دا حصہ نہیں، بلکہ آپ علیہ السلام نے ایک طریقہ وضع فرمایا۔ وگرنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی، جو میں پچھلی دفعہ صحیح البخاری دی اندر قول پیش کیتا سی کہ انہوں نے بات کہی اطیعونی فاذا اطاعت اللہ ورسول، میری اطاعت انی دیر تک رہا جنی دیر تک رہا میں اللہ اور اس رسول دا اطاعت گزارا، یعنی شریعت دے احکامات دی اندر پھر تسی میری بات نو ماننا ہے۔ اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے الفاظ بھی نے رائے دے متعلق قرآن و حدیث و الگ ہون دے متعلق حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے کائنات دے لوگو کیڑی او زمین ہے ایو ارضن تمدونی و ایو سمائن تزلونی، کیڑی او زمین ہے کیڑا او آسمان ہے جڑا منو پناہ دے گا، جڑی زمین منو قبول کرے گی، جڑا آسمان منو چھت دے گا کہ میں اللہ دی زمین دیوتے ان کل تو فی کتاب من آیت اللہ، اللہ تعالیٰ دی کتاب دے اندرو اللہ دی آیات دے اندرو بے رائی اپنی رائے دے نال ولا بما عالمو، اور نہ اسی دے نال کہ جدا منو علم نہیں میں او دی اندر داخل کر لا منو زمین و آسمان کی میں پناہ دے سکتا۔ یعنی اونا نے قرآن مجید مقابلے دے اندر رائے نو انہیں سخت الفاظ دے نہ لیا ہے کہ نہ تے زمین منو اپنا فرض عطا کرے گی نہ آسمان منو پناہ دے گا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی رائے دے بارے اندر، اقوال دے بارے اندر، اجتہاد دے بارے اندر اے بات اے الفاظ نے۔ اسی طرح حضرت علی المرتضی رضی اللہ تعالی ان الفاظ دے بارے اندر جو رائے دے دروازے کھولنے والے لوگ نے انہاں دے بارے اندر فرماندے نے کائنات دے لوگو اگر دین رائے دا نام ہوندا لو کانت دین بالرائی، اگر دین رائے دے نام دین دا نام رائے ہوندا یا رائے دین ہوندی تو سنو پھر جراباں دے اوتے موزیاں دے اوتے جڑا مسا کیتا جاندا ہے اے ضروری سی اولا بالمسح من آلاہو، پیران دے نیچے والے حصے تے مسا کیتا جامدہ، موزیاں دے نیچے مسا کیتا جامدہ، جراباں دے نیچے مسا کیتا جامدہ، لیکن فرماندے نے کہ دین رائے دا نا نہیں بلکہ وقد رأیت النبی وقد رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں نبی علیہ السلام نو دیکھے ہے، پیغمبر علیہ السلام نے پیران دے نیچے نہیں بلکہ پیران دے اوپر مسا کر کے دسیا کہ دین عقل دا نام نہیں، دین رائے دا نام نہیں بلکہ محمدی سنت دا نام صلی اللہ علیہ وسلم۔ سنت الخلفاء راشدین دا مطلب قطعی طور تے نہیں کہ نبی علیہ السلام دا طریقہ الگ ہے اور خلفاء راشدین دا طریقہ الگ ہے، بلکہ دے تو مراد کیا ہے کہ اختلافات دے دور دے اندر، شدید اختلافات دے اندر خلفاء راشدین دا عمل کیسی، انہوں حل کرن دا طریقہ کیسی۔ آئیے غور کیجئے، خلفاء راشدین قطعی طور تے اللہ دے قرآن دے کولو پیچھے نہیں ہٹ سکتے، اللہ دے قرآن نے جو بات فرمائی ہے او دے تو کیویں دور آ سکتے نے۔ توجہ فرماؤ قرآن کی آمدہ ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا۔ فرمایا ایمان والےو اللہ دی اطاعت کرو تے اللہ دے رسول دی اطاعت کرو، اولی الامر دی اطاعت کرو، مانا کی جو حاکم تواڈے تے مقرر کیتے گئے خلفاء راشدین اپنے امراء دی اطاعت کرو۔ فرمایا فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، اگر کسی معاملے دے اندر تواڈا اختلاف ہو جاندا، تنازع ہو جاندا ہے، اپنے معاملات نو اللہ اور اس دے رسول دی طرف لٹا دے وہ۔ ان کنتم تؤمنون باللہ
باللہ والیوم الآخر، اگر تسی اللہ تے اللہ آخرت دے دن تے ایمان لے آن والے ہو، یہی بہترین بات ہے، یہی بہترین طویل ہے۔ حضرات توجہ فرمایا جے، نبی علیہ الصلوۃ والسلام دے خلفائے راشدین دا سنت جوتے سنت خلفائے راشدین دی سنت کیا ہے؟ اختلافات دے دور دے اندر خلفائے راشدین دی سنت کیا ہے؟ حضرات توجہ فرمایا جے، خلفائے راشدین نے میرے پیغمبر علیہ السلام کو لو تعلیم حاصل کی ہے، اور جگہ دے پیر عبد حبیب علیہ السلام نے دین دے معاملات جڑے نے اپنی رائے دے نال پیش نہیں کیتے، بلکہ آسمان تو رب ذوالجلال نے پیش کیتے نے، اور آسمان تو آن والے احکامات جڑے نے میرے پیغمبر علیہ السلام نے من و انو سے ترا امت دے اندر امت دے اندر پیش فرما دیتے نے۔ حضرات توجہ کریا جائے، جگہ دے پیر دے کول کوئی مسئلہ پوچھن والا آ جاندا، کوئی سوال کرن والا آ جاندا، تے اللہ دے پیغمبر علیہ السلام دے کول اگر شریعت دے طور تے کوئی حکم نازل نہیں ہویا، میرے پیغمبر علیہ السلام اپنی رائے پیش نہیں سن کریا کر دے، بلکہ فرماندے سن اے دے بارے اندر میرے کول جے کوئی حکم نازل نہیں ہویا، بہت زیادہ اسیاں مثالہ ایک اشارہ کر کے اپنی بات نو اگے چلاواں۔ جگہ دے پیر عبد حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک بی بی آ گئی ہے، خولہ دھنائے آ کے کہن لگی سونیا محبوبہ میرے خاوند نے زہار کر لے آوے، کی مانا یعنی منو ماں کہہ دیتا وے، کوئی خاوند اپنی بیوی نو ماں کہہ لوے، بہن کہہ لوے، بیٹی کہہ لوے، ارادت تنا کے نہیں کہ غیر ارادی طور تے لفظ منہ دے اندروں نکل گئے۔ ایک بندے چند دن پہلے مینوں ٹیلی فون کیتا، کہہ لگے ایویں گل کردیاں بی بی دی عادت ہوندی ہے، بھراوا انج کر لے انج نہیں تے انج کر لے، کہندے میری بیگم نے مینوں انج کہہ دیتا، ہن کی کیتا جائے؟ میں کہ اگر تے ارادہ نہ کیا پھر تے تہاڈا ظہار ہو گیا، پھر جو شریعت دا حکم ہے اگر غیر ارادی طور تے الفاظ نکل جان او دے واسطے کوئی شرعی حد کوئی نہیں، کیونکہ غیر ارادی طور تے مطلب نیت جڑی ہے او ضروری ہوندی ہے، انما الاعمال بالنیات، اگر غیر ارادی طور تے الفاظ نکل جان او نہیں۔ جڑے بندے نے ارادتاً بات آکی ہے کہ تم میرے واسطے میں جویں میری ماں ہوندی ہے، میرے واسطے میں جویں میری بیٹی میری بہن ہے، اللہ دے پیغمبر علیہ السلام دے کول بی بی آ گئی، آ کے کہن لگی سونیا محبوبہ میرے خاوند نے ایویں میں مینوں ماں کہہ دیتا وے، اور مینوں اپنے آپ نو میرے واسطے بیٹا بنا لیا، اور مینوں اپنی ماں دے طور تے کہہ دیتا وے۔ اللہ دے پیغمبر میرے واسطے کی حکم ہے؟ ساڈے واسطے کی حکم ہے بڑا ضعیف العمر دے، ہے بڑا بڑھا لیکن غصے دے اندر آ کے الفاظ کہہ دیتے۔ میرے پیغمبر فرماندے نے خولہ اجے میرے کولے دے بارے اندر کوئی حکم نہیں آیا، اجے تک میرے کولے دے بارے اندر کوئی احکامات نازل نہیں ہوئے، میرے پیغمبر علیہ السلام نے نہیں آکھیا اچھا چلو کوئی گل نہیں انج کر لو انج نہیں تے ایویں کر لو، گل ٹھیک ہے کل چل جائے گی، کیڑا کوئی مسئلہ پوچھدا پیا، کیڑا کوئی تانوں آ کے قانونی طور تے روکدا پیا، کیڑا کوئی جرم ہو چلا وے، کوئی گل نہیں کر لو۔ نہیں میرے پیغمبر علیہ السلام نے سبق پیش کیتا ہے، جڑے معاملے دے بارے اندر سری طور تے معاملے دا حکم دا پتہ کوئی نہیں، او دے اندر لت نہیں اڑانی چاہیے، او دے اندر جلدی نال جواب نہیں دینا چاہیے۔ ایک بندہ مسئلہ پوچھدا 17 بندے جواب دینے والے ہوندے نے، انج نہیں انج کر لے انج نہیں انج کر لے، اج دے کول پوچھیا جا رہا او جے چوپی ہوندا ہے نال دا بندہ کہندا اوے انج کر لے پھر کی ہوئے، نال دا بندہ چھتی بول پیندا، ادھی گل پوری نہیں ہوئی تے پہلے ہی بول کے آندا ایویں بھی کر لے ٹھیک ہوندا ہے، بعد دے اندر کیوں مولوی صاحب انج ہی کر لینا، جدوں تو کہہ دیتا پھر کیوں مولوی صاحب کہن دی کی لوڑ ہے، لیکن اتوں پھر حوالہ بھی آندے نے ٹھیک ہے تسی دیو۔ کئی بندے ایڈے کالے ہوندے نے ایویں گل کر دیندے نے، ایک بندہ اگلے دن آندا ہے اے جی آ ختم دے بارے اندر گل ہو رہی سی تے میں کہیا اے تے منع کیتا گیا، صحیح البخاری دے اندر آندا ہے، کہندا میں انہوں دس بیٹھا کہ صحیح بخاری جان آندا نا، میں کہا آندا ہوئے گا تسا پڑھیا دسو، کہتے نہیں میں دسیا انہوں نے صحیح بخاری مسئلہ کہ اہل حدیث دی ہر گل جڑی ہے صحیح بخاری دے اندر آندی ہے تے ختم اسی نہیں دعاندی، اے دعاندے اس واسطے صحیح بخاری جاندی۔ کئی بندے چھیتی مسئلہ دسن دی کوشش کرتے ہیں، حالانکہ جڑے مسئلے دے بارے پتہ نہ ہوئے پھا لینا چاہیے، اور جدو ختم دا وجود ہی کوئی نہیں تے بخاری جی کیویں آ گیا، بندے تکڑے لی بخاری دے بعد اندر۔ اللہ تعالیٰ سانو ہدایت نصیب فرمائے، اللہ ساڑے جذبات دے اندر نرمی پیدا فرمائے۔ حضرات توجہ فرمایا جے، جگہ دے پیر عبد حبیب امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم رو محدثین نے تو تک فرمایا ہے علم دی اے بھی عالم ہوندی ہے کہ بھی نشانی ہے اگر کسے مسئلے دے بارے اندر پتا کوئی نہیں کسے مسئلے دا علم کوئی نہیں تے بندہ کے بھائی اے دے بارے اندر میں تینوں تلاش کر کے دساں گا پڑھ کے دساں گا میرے علم دے اندر اس وقت مسئلہ کوئی نہیں فرمایا عالم ہوندی اے بھی بہت بڑی نشانی ہے حضرات میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اے بی بی دے بارے اندر میرے کول کوئی حکم نازل نہیں ہویا اما جی عائشہ فرماندی ہیں او بی بی گل کر دیے پئی ایدیاں گلاں میں گھر دے اندر حجرے دے اندر موجود آ میری سمجھ دے اندر کچھ آندیاں نے پیاں کچھ نہیں آئیاں سارا سمجھ آ گیا اے بی بی کہنا کی چاہندی ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے جواب دیتا آسمان تو رب ذوالجلال نے قرآن نازل کیتا تے مسئلہ حل فرمایا جب تک قرآن نہیں آیا میرے پیغمبر علیہ السلام نے مسئلے دا حل کوئی نہیں دسیا اس واسطے کہ دین دے اندر شریعت دے اندر رائے نہیں چل دی بلکہ آسمانی وحی چل دی ہے شریعت دے معاملات جو احکامات رب ذوالجلال نے نازل فرمائے وہ چل دے نے اللہ ذوالجلال نے قرآن نازل کر کے اس بی بی دا مسئلہ میں حل فرمایا قد سمع اللہ قول اللاتی تجادلک فی زوجها وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر اللہ پاک نے فرمایا سونیا محبوبہ اے بی بی ہولی ہولی گلاں کر دیے پئی آسمان والے رب نے ایدیاں گلاں نو سن لیا وے اور اے دے بارے اندر اللہ پاک نے جڑے احکامات نازل فرمائے 3-4 آیتاں دے اندر اللہ پاک نے احکامات نازل فرما دیتے حضرات میں گل سمجھانا اشارتاً گل سمجھانا مقصود ہے کہ میرے پیغمبر علیہ السلام نے اونی دیر تک را مسئلہ نہیں دسیا جنی دیر تک را آسمان تو وحی نہیں آئی جنی دیر تک را رب دا پیغام نہیں آیا اور لوگوں میرے پیغمبر علیہ السلام دی سنت بھی ہے وے قرآن دے کولو مسئلہ پوچھیا جائے پیغمبر علیہ السلام دی شریعت دے کولو مسئلہ پوچھیا جائے اور خلفاء راشدین علیکم بے سنتی نبی علیہ السلام دی سنت و سنت الخلفاء راشدین المہدیین اور خلفاء راشدین دی سنت کیا ہے حضرات کدو خلفاء راشدین دی سنت دا وجود ہے پہلی گل ہے خلیفہ دا معنی کی ہوندا خلیفہ دا معنی ہوندا نیب خلیفہ دا معنی کی ہوندا ایک نیب ہوئے جڑی آج کل کسے نو نہیں چھاڑ دی پئی جدھر مرضی منہ چوکے ٹور پیندی ہے جنوں مرضی پھڑ لیندی ہے آج ہی تواڈے کول گڈی آئی ہے تے آئی کتھوں ہے کھادا جے کھادا کیوں جے کوٹ پایا کتھوں لے آندا ہے آج نہ فلانی چیز کتھوں آئی کتھوں دا تے بندہ گھر دے نال حساب نہیں کر سکدا باہر والے نے کیویں حساب کرے گا بہرحال انہاں دی اپنی مرضی ایک نائب ہوندا ہے یعنی او دا نائب او دا خلیفہ او دے تو تھلڑا اسسٹنٹ ہے او دے تو بعد قائم مقام دا لفظ کہہ لو اللہ دے پیغمبر علیہ السلام دے خلفاء نبی علیہ السلام تو بعد پیغمبر علیہ السلام دی وفات تو بعد جڑا خلیفہ بنے گا جڑا امیر المومنین بنے گا جڑا مومنہ دا سربراہ ہوئے گا انہوں خلیفہ کیا جامدہ ہے اور خلفاء راشدین دی سنت کیا ہے نبی علیہ السلام نے جڑی بات فرمائی ہے کہ میرے تو بعد جڑے لوگ ہونگے بہت زیادہ شدید اختلافات نو دیکھن گے نبی علیہ السلام اس دنیا تو جا رہے ہیں اجے پیغمبر علیہ السلام دی موت واقع ہوئی ہے اختلافات دے دروازے کھل گئے ہیں اور شدید اختلافات دے دروازے کھلے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ جیسے اس اختلاف دا شکار ہو گئے نے حضرت عمر کہندے جڑے بندے نے آکھیا نبی علیہ السلام فوت ہو گئے نے میں او دا سر قلم کر دیاں گا پیغمبر علیہ السلام دے صحابہ پریشان ہو گئے حضرت علی نو حضرت علی نے اپنے آپ نو حضرت فاطمہ زہرا دے حجرے دے اندر بند کر لیا وے حضرت عثمان خاموش ہو گئے زباناں خاموش ہو گئی دیگر صحابہ کوئی جنگلاں دی طرف جا رہا ہے کوئی اپنے گھر دے اندر مبوس ہو گیا وے اللہ دے پیغمبر فوت ہو گئے نے کی کریے کچھ قبائل ایسے جڑے پھر گئے نے دین چو نکل گئے نے خارج ہو گئے نے حضرات اختلاف شدید اختلاف میرے پیغمبر علیہ السلام نے جو الفاظ بولے نے اے شدید اختلاف دا دروازہ سب تو پہلا دروازہ کھلیا حضرت ابو بکر نو پتہ چلیا پہلے خلیفہ دی صفت کی ہوندی ہے ماڑے حالات دے اندر قیادت کرنے والا خلیفہ اول دے تاجدار ہو سکدا وے ایویں لوگاں نو غلطی لگ گئی ہے بھلیکا لگ
گیا وے حضرت علی اپنے گھر دے اندر حضرت عمر دے آواز قائم کوئی نہیں حضرت عثمان خاموش نے حضرت عبیدہ بن جراح جیسے جلیل القدر صحابی انہاں بھی حالات دی سمجھ نہیں آندی پئی حضرت ابو بکر نو پتہ چلیا آئے پیغمبر علیہ السلام دے گھر دے اندر یمنی چادر ہٹائیے نبی علیہ السلام دے چہرے دے اوتے بوسہ دیتا ہے حضرات اتنا شدید اختلاف ہے آج بھی امت دے اندر اختلاف باقی ہے آج بھی لوگاں دی جناب رائے نبی علیہ السلام دے بارے اندر مختلف اختلاف چلدا آ رہا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے نال اگر جنہ لوگاں دا اے معاملہ ہے کہ سنت الخلفاء راشدین دا دروازہ تقلید دا کھل دا میں پہلا انہاں نال محبت دا سوال کرنا چاہنا اگر تقلید دا دروازہ اس ان الفاظ دے نال کھل دا پھر حضرت ابو بکر دی تقلید کیوں نہیں کر دے دروازہ کھل گیا نبی علیہ السلام تو بعد ان الفاظ دے نال وسنت الخلفاء الراشدین المہدیین گنجائش نکل آئی ہے کہ نبی علیہ السلام تو بعد سنت الخلفاء الراشدین تے اگر عمل کیتا جا سکتا ہے تو پھر امامہ دی جناب اجتہاد تے عمل کیوں نہیں کیتا جا سکتا میں کہنا آئمہ دین جڑے نے انہاں دا وجود بڑی دور ہے اے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین خلفاء راشدین جنہاں نے پیغمبر علیہ السلام دی صحبت دے اندر وقت گزاریا کہ انہیں انہاں نال نسبتاً تقلید دا اعلان کر دے تقلید دا اظہار کر دے سب تو پہلے حق تے پھر ان الفاظ دے نال انہاں خلفاء راشدین دا بندہ وے کہ حضرت ابو بکر دی تقلید کیتی جائے حضرت عمر دی تقلید کیتی جائے حضرت عثمان حضرت علی دی تقلید کیتی جائے لیکن نہیں اپنی بات نو سمجھان واسے میں صرف بات کرنا چاہنا اصل دے اندر بات ہے کہ انہاں دی اطاعت بھی ہو سکتی ہے لیکن اس معاملے دے اندر جو پیغمبر علیہ السلام نے فرمایا کہ اختلافاً شدیدہ بہت زیادہ شدید اختلافات دا سامنا کرنا پے گا اور جڑے طریقے دے نال خلفاء راشدین نے اپنے اختلافات دا حل نکالیا تسی بھی اسے طریقے دے نال اپنے اختلافات دا حل نکالنا مانا تے مطلب ہے حضرت ابو بکر آئے نبی علیہ السلام دے چہرے دے اوتے بوسہ دیتا اللہ دے پیغمبر علیہ السلام دے روزہ پاک دے اندروں حجرہ پاک دے اندروں نکلے نے آکے مسجد نبوی دے اندر فرمائے اجلسو ایوہ الناس اجلسو بیٹھ جاؤ کوئی بہ گیا کوئی اپنی مدوشی دے اندر ہے نبی علیہ السلام دے صحابہ دی عجیب کفیت ہے حضرت ابو بکر منبر تے جلوہ گر ہوئے حضرت ابو بکر نے خطبہ ارشاد فرمایا سنت الخلفاء راشدین تو مراد کیا ہے اور اس شدید اختلافات دے اندر سنت الخلفاء راشدین کیا ہے حضرات پہلی بات سنیے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نبی علیہ السلام تو بعد پہلے اختلاف دا جناب سامنا کر دینے پہ اور ایدہ سامنا کڑے انداز کڑے الفاظ نال کیتا اور ایدہ حل کن الفاظ نال نکالیا حضرت ابو بکر نے اللہ دی حمد و ثنا بیان کرن تو بعد اپنا موقف پیش کیتا اور اپنا موقف کن لفظاں دے نال پیش کیتا فرمایا اما بعد فمن کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت لوگو جڑا تواڈے اندروں حضرت نبی علیہ السلام دی عبادت کرن والا سی او جان لے او دا رب فوت ہو گیا وے اور جڑا اللہ دی عبادت کرن والا ہے او جان لوے کہ او دا ہمیشہ زندہ رہن والا ہے یعنی حضرت ابو بکر نے تو یہ بات سمجھائی ہے کہ زندہ ہمیشہ زندہ رہنا صرف معبود دا کام میں ابد دا کام کوئی نہیں ہمیشہ دی زندگی معبود دی صفت ہے ابد دی صفت نہیں جڑا معبود ہے وہ ہمیشہ رہندا ہے جڑا ابد ہے وہ دی زندگی محدود ہوندی ہے حضرت ابو بکر نے صرف اپنی رائے دے نال گل نہیں مکا دیتی بلکہ شدید اختلاف دا حل پیش کیتا تے قرآن دے اندروں اگے قرآن دی آیت پیش کیتی ہے نبی علیہ السلام دے صحابہ حضرت ابو بکر دے الفاظ نو سن کے سنبھلے لیکن دل نو تسلیاں نہیں ہوئیاں حضرت ابو بکر نے پھر قرآن دی آیت پیش کیتی ہے شدید اختلافات دے اندر سنت الخلفاء راشدین کیا ہے شدید اختلافات دے اندر سنت الخلفاء راشدین حضرت ابو بکر نے اپنا موقع پیش کرن تو بعد قرآن پاک دی آیت نو پیش کیتا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم اللہ ذوالجلال والاکرام دے قرآن دی دوسری آیت
انک میت و انہم میتون. یہ دو آیتاں پڑھیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے اور دسیا نبی علیہ الصلوۃ والسلام تو بعد آن والے اختلافات جڑے نے انہاں دے اندر اپنے مسئلے دا اگر حل تلاش کرنا تے رب دے قرآن دے اندروں کرنا. سنت الخلفاء راشدین تو مراد چیز ہے کہ شدید اختلاف لیکن وہ دا حل کیویں کرنا ہے قرآن دے اندروں. آئیے حضرات غور فرمائیے شدید اختلافات دا سامنا او دا حل کی ہے سنت الخلفاء راشدین کی ہے. نبی علیہ الصلوۃ والسلام دی وفات تو بعد انصار دی جماعت جڑی ہے سقیفہ بنی سعدہ دے اندر جمع ہو گئی ہے. انہاں کے حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ امیر المومنین ہون گے خلیفۃ المسلمین ہون گے. آ کے اطلاع دین والے اطلاع دیتی ہے مہاجرین دے اندروں جناب حضرت عمر نو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اسی تین ساتھی نکلے ہیں حضرت ابو بکر حضرت ابو عبیدہ بن جراح رستے دے اندر انصار دے اندروں کچھ لوگ ملے نے انہوں نے ساری بات ڈیٹیل دے نال دسی ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی قیادت دے اندر اسی سقیفہ بنی سعدہ دی طرف جا رہے ہیں. اے کہندے تانوں جان دی لوڑ کوئی نہیں اپنے امیر دے بارے اندر تسی اعلان کرو. حضرت ابو بکر فرماندے ایویں نہیں میں اپنی رائے نو مسلط نہیں کرانگا. ایک شدید اختلافات دے اندر سنت الخلفاء راشدین جانی ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اس مقام تے پہنچے نے جس مقام دیتے انصار دے لوگ جمع نے اپنا سربراہ چنوا سے امیر المومنین دا انتخاب کرنوا سے خلیفۃ المسلمین دا انتخاب کرنوا سے حضرت عمر پہنچے حضرت ابو بکر پہنچے نے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی موجودگی دے اندر انصار دے اندر ایک بندہ کھڑا ہویا وے. انہیں کھڑے ہو کے اپنے ساتھیاں دے بارے اندر انصار دی عزت دے شان مقام بیان کیتا ہے. نبی علیہ الصلوۃ والسلام دی زبانوں جو انہاں دی فضیلت عظمت وہ بیان فرمائی ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ تو پہلے حضرت عمر کہندے میں اپنے دل بہت زیادہ مواد جڑا اینو جمع کر لیا وے. دل دے اندر سوچیا میں دا اے جواب دینا ہے اس گل دا اے جواب دینا ہے تاکہ بات حق دے سچ واضح ہو جاوے. میں کھڑا ہون لگا ہاں کہ جناب ابو بکر نے اشارہ کیتا ہے. میں بیٹھ گیا ہاں جناب ابو بکر کھڑے ہوئے نے انہوں نے جتنی انہاں باتاں کیتیاں سارے دا جواب آسان انداز نال دیتا. میں الفاظ مختصر کر دا اپنی گل سمجھانا چاہنا. اتنا بڑا شدید اختلاف ہے انہاں باتاں نو سنن تو بعد انصار دے اندر کچھ لوگاں نے کہہ دیتا منا امیرن و منکم امیرن ساڈے اندروں ساڈا امیر ہوئے گا یعنی انصار دا امیر ساڈے اندروں تے مہاجرین دا امیر مہاجرین دے اندروں. یہ بہت بڑا اختلاف سامنے آ گیا کہ مسلمانہ دے دو گروہ آپس دے اندر بڑھ جان گے. اسلام دو گروہ دے اندر بڑھ جائے گا. ایک پاسے مہاجرین ہون گے ایک پاسے انصار ہون گے. حضرات سنت الخلفاء راشدین کیا ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کھڑے ہو کے فرمایا لوگو اس بات نو میں جاننا اللہ دے قرآن نے انصار دی بڑی عظمت بیان کیتی ہے انصار دی بڑی شان بیان کیتی ہے اور نبی علیہ الصلوۃ والسلام نے بھی انہاں نال بڑی محبت دا اظہار کیتا ہے. بلکہ آقا علیہ السلام نے تو تک بات بیان فرمائی ہے. فرمایا لو سلک الناس شیبا وسلکت الانصار شیبا لسلکت الانصار شیبا. نبی علیہ السلام نے فرمایا اگر ساری کائنات دے لوگ ایک وادی دے اندر چل دے ہون یعنی تمام لوگ ایک وادی دے اندر چل دے ہون اور انصار دوسری وادی دے اندر چل دے ہون اور میں نے اختیار ملے میں کنہ لوگاں دے نال چلنا ہے کنہ لوگاں دے نال ملنا ہے تے میں انصار دے نال ملاں گا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماندے اے انصار دی جماعت واقعی اللہ دے پیغمبر علیہ السلام نے تواڈے نال بڑی محبت فرمائی ہے تواڈے نال بڑا پیار فرمایا ہے. حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ مخاطب کر کے فرمایا جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے مسند احمد دے اندر روایت ہے حضرت ابو بکر فرماندے سعد بن عبادہ تو انو ویلا یاد ہے تسی بھی تشریف فرما سو تسی بھی بیٹھے ہوئے سو جدو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی خلافت امارت دے حقدار قریش ہون گے خلافت امارت قریش کے اندر ہوئے گی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے نبی علیہ السلام دی حدیث پیش فرمائی ہے تے حضرت سعد بن عبادہ جدو پیغمبر علیہ السلام دی حدیث سنی ہے حضرت ابو بکر دی رائے کچھ ہو سکتی ہے
حضرت عمر دی رائے کچھ بھی ہو سکتی ہے، لیکن اختلافات جڑے نے نہ ابو بکر دی بات نال ختم ہوندے نے پہ، نہ حضرت عمر دی بات رائے تے سوچ نال ختم ہوندے نے پہ، بلکہ شدید اختلافات دا اگر خاتمہ ہویا ہے، حضرت ابو بکر نے نبی علیہ السلام دی حدیث پیش کیتی ہے، حضرت سعد بن عبادہ کھڑے ہوئے آکے ابا سے اس تو اگے کسے گل دی ضرورت کوئی نہیں، اے ابو بکر قریش ساڈے امیر ہون گے تے اسی تواڈے وزیر ہوواں گے۔ سنت الخلفاء الراشدین کہ جدو اختلافات دا دروازہ کھلیا انہوں نے اپنے معاملات نو حل کنج کیتا ہے، اے دے تو مراد اے چیز ہے سنت الخلفاء راشدین اس چیز دا نا ہے کہ انہوں نے اختلافات نو ختم کیتا ہے نبی علیہ السلام دے احکامات دے نال، نبی علیہ السلام دے فرمان دے نال۔ آئیے حضرات غور فرمائیے، اتے پہلے خلیفہ دوسرے خلیفہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی نے ایک بات کر کے اپنی بات نو آگے چلانا چاہنا، حضرت فاروق اعظم رضی اللہ تعالی اللہ پاک دیاں مرضیاں نے نام اسلام دی بہت زیادہ خدمت کیتی ہے، آخری ویلے دے اندر مسجد دے اندر نماز پڑھان دے ہویا مسجد نبی دے اندر ابو لولو فیروز مجوسی بدبخت نے حضرت عمر تے حملہ کیتا، بڑا جناب گہرا زخم لگیا، بات اختصار دے نال حضرت عمر فاروق رضی اللہ تعالی بار بار لوگاں کو سوال کر دینے، لوگاں نے نماز پڑھ لئیے، لوگاں نے نماز پڑھ لئیے، لوگاں نے نماز پڑھ لئیے، لوگوں دیکھو امیر المومنین ہوئے تے انجدہ ہوئے کنہ فکر نماز دا، لوگاں دی نماز دا کی بنیا ہے، لوگاں نے نماز ادا کر لیے کہ نہیں، اسی غمی ہوئے نماز آیا، خوشی ہوئے نماز آیا، سفر ہوئے نماز آیا، سردی ہوئے نماز آیا، اپنے کم کاروبار دے اندر مصروفہ نماز آیا، عمر موت و یادی کشمکش دے اندر نے تے فکر ہے لوگاں نماز پڑھ لیے کہ نہیں، لوگاں دی نماز دا کی بنیا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی دی حالت اتنی تکلیف دے ہو گئی ہے، دوائی پلان والا آیا، دوائی پلائیے، زخم اتنا گہرا کہ آنتڑیاں دے رستے باہر خارج ہو گئی۔ کچھ لوگوں نے آکھے عمر بہت زیادہ وسعت دے اندر اسلام پھیل گیا اور اختلافات اٹھتے نظر آندے نے، ایویں کرو اپنے تو بعد کسی نو خلیفہ مقرر کر دے۔ سنت الخلفاء الراشدین المہدیین کیا ہے توجہ فرمائیے۔ حضرت عمر رضی اللہ تعالی نے پیچھے جدو نظرہ ماریاں، حضرت ابو بکر دا دور ہو سی، اللہ پاک نے بیماری دی حالت دے اندر جناب ابو بکر نو وقت دیتا سی کہ او منو امیر مقرر کرن تو بعد صحابہ دے کولو اونا دی رائے حاصل کر سکن، لیکن میرے کول وقت بڑا اختصار ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی نے اختلافات نو ختم کرنے واسطے حضرت ابو بکر دی سنت نو پیش نہیں کیتا، بلکہ فرمایا لوگو اللہ استخلفو، اگر میں نا خلیفہ مقرر کرا فإن النبی صلی اللہ علیہ وسلم کم استخلفو، تے نبی علیہ السلام نے اپنے تو بعد خلیفہ مقرر کوئی نہیں کیتا، وان استخلفو فإن ابو بکر قد استخلف، اگر میں خلیفہ مقرر کر دیا تے حضرت ابو بکر نے اپنے تو بعد خلیفہ مقرر کیتا، نہ مقرر کرا نبی علیہ السلام دی سنت مقرر کر دیا ابو بکر دی سنت تے حضرت عمر نے گالے دسی ہے لوگو جدو اختلافات ہندے نے اونا نو مکان واسے فردوہ الاللہ والرسول، کسے امتی دی سنت نو زندہ نہیں کریدا بلکہ رب تے رسول دی سنت نو زندہ کریدا۔ حضرت عمر نے فرمایا میں اپنے تو بعد اختلافات خاتمے واسے نبی علیہ السلام دی سنت عمل کر دیا ہویا کوئی بھی خلیفہ مقرر نہیں کرانگا۔ حالا ظاہری طور تے اختلاف تے ختم ہوندا سی کہ کسے نو امیر مقرر کر دیندے گل مک جاندی، لیکن حضرت عمر فاروق رضی اللہ تعالی جہاد دی داد بھی فرمایا اگر میں خلیفہ مقرر کرانگا تو میری رائے ہوئے گی، اور میری رائے نال اختلاف کرنے والے کئی لوگ ہونگے، کیونکہ میرا وجود ہو نہیں جو اللہ دے پیغمبر دا وجود، میری رائے پیغمبر علیہ السلام دی شریعت دے مقابلے دے اندر کوئی حیثیت نہیں رکھ دی۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی نے اختلافات دا دروازہ بند کیتا تے نبی دی سنت نو پیش کر کے کیتا۔
سنت الخلفاء راشدین اگر اس لفظ نو لے آتے دا معنی بھی جانیے. حضرت عثمان غنی رضی اللہ تعالی، حضرت علی المرتضی رضی اللہ تعالی، ان خلفاء راشدین دا بھی طریقہ ایش. کوئی معاملہ پیش آ گیا، اپنی رائے نو ترجیح نہیں دیتی بلکہ نبی علیہ الصلوۃ والسلام دے حکم نو ترجیح دیتی، پیغمبر علیہ السلام دے فرمان نو ترجیح دیتی. موطا امام مالک، سنن ابن ماجہ، سنن نسائی، سنن ترمذی، سنن نبی داؤد، 5 کتابہ دے اندر ایک روایت ہے. سنت الخلفاء راشدین کیا ہے؟ حضرت ابو بکر دے کول ایک بی بی آ گئی، انہیں آ کے جدہ دا لفظ آندے نے، دادی تے بھی بولے جاندے عربی دے اندر، نانی تے بھی بولے جاندے. فوت ہونے والے دی وراثت دے اندروں حصے دا سوال کیتا ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے فرمایا میرے علم دے مطابق تیرا کوئی حصہ نہیں. نفی دے اندر فتویٰ جاری کر دیتا امیر المومنین ہون دے باوجود، اور وقت دے حاکم اللہ تعالیٰ معاف فرمائے آج دے وزیر اعظم کو یو ٹرن نہیں لیا، اور نہ ہی ایسا شریعت دے اندر کوئی امیر المومنین گزرے ہے. ریاست مدینہ دا لوگ آدھر وعدہ کر کے اور عمل اور کرتوت مدینے والے دی شریعت دے خلاف، پیغمبر علیہ السلام دے خلفاء راشدین دے طریقے دے خلاف. اگر بدبختی کرنی ہے تو پھر مدینے دی ریاست دا نام کیوں لیا جا رہا ہے؟ ٹھیک ہے چلا اپنا سلسلہ، پہلے کہڑا حاجی سن جڑا تو نواں حاجی جمے، لیکن کم از کم آقا علیہ الصلوۃ والسلام دے مقدس شہر دے نام نو تے بدنام نہ کرو. جو دل دے اندر آمدا کرو، لیکن مسلمانہ دے جذبات دے نال کھیلن واسطے نہ اسلام دا نام استعمال کرو، نہ مقدس مقامات دا نام استعمال کرو. جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی باوجود اس دے نبی علیہ الصلوۃ والسلام دی صحبت دے اندر وقت گزارے ہے، باوجود اس دے اس امت دے اندر سب تو بہترین اگر کوئی شخص ہے نبی علیہ السلام تو بعد تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی نے. لیکن سنت الخلفاء راشدین کیا ہے جانیے. گواہی مل گئی حضرت محمد بن مسلمہ دی، حضرت مغیرہ بن شعبہ دی کہ نبی علیہ الصلوۃ والسلام نے دادی نو اور نانی نو میت دی وراثت دی اندروں 6واں حصہ، چھٹا حصہ دیتا ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی نے پیغمبر دی حدیث سن کے اپنے قول دے اپنے فیصلے دی تقویت واسطے کوئی تعویل پیش نہیں کیتی، بلکہ سنت الخلفاء راشدین اے ہے کہ شاہی حکم واپس لے کے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث دے مطابق اس بی بی نو چھٹا حصہ دے دیتا. آج مولوی کہندا کہ کی کریے نبی علیہ السلام دی حدیث موجود ہے، لیکن اسی احناف ساڑھے امام دا یہ طریقہ کار نہیں، ساڑھے امام دا یہ قول نہیں. کیسے کیسے لوگ نے جڑے پھر انہاں نو علامہ بھی کہندے، انہاں دی علمیت دا انہاں دے پیر ہوندا بھی دعویٰ کر دیں. خلفاء راشدین دی سنت جانیے، باوجود اس سے کہ بڑے نام نے جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دے کول مسئلہ آ گیا کہ جڑا شوہر قتل ہو جاندہ ہے او دی دیت دے اندروں کیا او دی بیوہ نو حصہ دیتا جائے گا؟ حضرت عمر فرماندے نے نہیں، انہوں حصہ نہیں دیتا جائے گا. حضرت زحاق بن سفیان رضی اللہ عنہ پتہ چلیا، فوری حضرت عمر دے کول گئے، مینا دے اندر ملاقات ہوئی، آکے عمر تسی اس مسئلے بارے اندر فتویٰ جاری کیتا، تواڈی رائے، تواڈا قول، تواڈا حکم ہے بے؟ فرمایا ہاں. حضرت زحاق فرماندے نے میرے کو نبی علیہ الصلوۃ والسلام دا خط موجود ہے، تحریر موجود ہے. پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت حسین رضی اللہ تعالی انہاں دے قتل تو بعد انہاں دی دیت دے اندروں انہاں دی اہلیہ نو حصہ دیتا ہے، تسی کیویں انکار کر دیو؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ اس ویلے حکم جاری فرمایا کہ عمر دا فتویٰ، عمر دی رائے، عمر دا حکم
اے ساکت ہو چکے ہیں، نبی علیہ السلام دی حدیث قابض ہو چکی۔ سنت الخلفاء راشدین تے ایسی تسی الٹ مطلب لا کے لوگوں نے گمراہ کر رہے ہو۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی سنت الخلفاء راشدین، عثمان غنی رضی اللہ تعالی دے کول ایک مسئلہ آیا ہے، ایک بی بی انہیں سوال کیتا ہے کہ خاوند فوت ہون تو بعد ادھر کس مقام تے گزاری جائے؟ عثمان کہندے جتھے دل کردہ گزار لو، پاویں اپنے بھائی دے گھر دے اندر، اپنے باپ دے گھر دے اندر، اپنے خاوند دے گھر دے اندر۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ دی بہن نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے میسج دیتا، پیغام دیتا کہ تواڈا یہ مسئلہ نبی علیہ السلام دے حکم دے خلاف ہے، چاہے تواڈا یہ صحیح حکم ہے لیکن حکم نبی علیہ السلام دی حدیث نال ٹکرا رہے ہیں۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے مینوں حکم فرمایا سی کہ میں اپنی عدت اپنے خامد دے گھر دے اندر گزارا۔ نبی علیہ السلام نے خامد دے گھر دے اندر عدت گزارن دا حکم فرمایا اور تسی جتھے مرضی دی آزادی دے دیتی ہے۔ حضرت عثمان نے اعلان کیتا، لوگو عثمان دے کولو غلطی ہو گئی ہے، اے حکم نبی علیہ السلام دا، عثمان دا چھوڑ دیو، نبی علیہ السلام دا من لو۔ عورت جس خامد دے گھر دے اندر ہے اس خامد دے گھر دے اندر ہی اپنی عدت پوری کرے گا۔ سنت الخلفاء راشدین، آخری بات اور میرا سلام، حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ دے دور دے اندر کچھ لوگ نے جنہاں نے اسلام نو چھوڑ کے مرتد ہو گئے، انہاں نو گرفتار کیتا گیا، حضرت علی دی عدالت دے اندر پیش کیتا گیا، فرمایا انہاں نو سارے آگ جلا کے دے اندر سڑ دیو، انہاں نو جلا دیو۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ کول نے فرمایا، علی نبی علیہ السلام دی تواڈے تک حدیث نہیں پہنچی، من بدل دینا فقتلو، نبی علیہ السلام نے فرمایا جیڑا مرتد ہو جائے انہوں جلانا نہیں بلکہ قتل کرنا ہے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ فوری آندے نے حضرت عبداللہ بن عباس نے سچ آکھا، انہاں دے بارے اندر وہی حکم ہے جو نبی علیہ السلام دا حکم۔ اے سنت الخلفاء راشدین المہدیین، اے وے کہ جدو نبی علیہ السلام اپنے معاملات اپنے اختلافات نو حل کیتا جائے تو پیغمبر علیہ السلام دی حدیث دے نال، اللہ دے قرآن دے نال، اور دوسری بات کہ نبی علیہ السلام دا جدو حکم آ جائے پھر بڑے تو بڑا سربراہ، عزت والا، شان والا، مقام والا، نام والا اور اختیار والا، اقتدار والا کوئی بھی ہوئے، جدو پیغمبر علیہ السلام دی حدیث آ جائے ساری کائنات دی بات نو چھوڑ کے پیغمبر علیہ السلام دی بات نو منیا جائے، تسلیم کیتا جائے، سینے لگایا جائے، او دیتے عمل کیتا جائے، اے دا نا ہے سنت الخلفاء راشدین المہدیین۔ قطعی طور دے ایسی بات نہیں کہ سنت الخلفاء راشدین المہدیین بات ان الفاظ تو لے کے بندہ اجتہاد دا دروازہ کھول لوے، بندہ تقلید دا دروازہ کھول لوے۔ غلط عقل اگر اللہ تعالیٰ نہ عطا فرمائے تے کسی صاحب علم کو لو گل بندہ سمجھ لے، ایویں اٹکل پچو نہ لگایا کرو اور نہ ہی پیغمبر علیہ السلام دی حدیث دیاں طویلاں کریا کرو، نہ ہی اللہ دے قرآن دیاں طویلاں کریا کرو۔ اگر ایسا کرو گے تو قیامت دن مجرم ہوو گے، اللہ دے بھی اور اللہ دے رسول دے بھی۔ اللہ نے سچ فرمایا فردوہ الاللہ والرسول، اپنے معاملات دے اندر اپنے اختلافات دے اندر لوٹاؤ اللہ دے قرآن دی طرف اور پیغمبر علیہ السلام دے فرمان دی طرف۔ اے اللہ تعالیٰ دا حکم ہے، اے پیغمبر علیہ السلام دا حکم ہے اور اے خلفاء راشدین دی سنت ہے۔ اللہ کو دعائے ہیں اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔